اچھا فرض کرو کہ 100 سال گزر گیا ہے تو 21 لگ گیا ہے تو سارے جو شاید کوئی بھی نہ ہوئے، شاید سارا نام ہی کوئی جانے یا نہ جانے، سارے گھراں دے وچ ہور لوگ رہسن، ساری زمیناں جائیداداں تے ہور لوکاں دے قبضے ہوسن، تے سارے جو کتنے لوگ ہیں جڑے اپنے پر ڈاڈا دا یا اپنے ڈاڈے دا نہ جاننے تا اساں کیوں جڑساں؟ تا کیوں فرق ختم کر چھوڑے؟ تا اساں کیوں حرام تے حلال دا فرق ختم کر چھوڑے؟ کیوں اساں دوجاں دی حقوق دا خیال نہ کریں دے؟ کیوں حق حلال دا نہ کھاندے؟ کیوں حرام تے حلال فرق ختم کر چھوڑے؟ جیلے 100 سال بعد سانو جاندا بھی کوئی نہ ہو سی، تینوں پتہ بھی نہ ہو سی کہ ساڈیاں قبراں کتنے، سارے کتنے لوگ ہیں جنہاں نے اپنے ڈاڈا تھا یا نانے تھی یا نانے تے والد دی قبر دا پتہ ہے، جیلے سانو نہیں پتہ تے ہونے والا وقت تو اس تو بھی مشکل ہو سی کہ اس تو بھی اوکھا ہو سی۔ اس ٹائم رات تے 3 پین میں اس ٹائم اپنی ڈیوٹی تے بیٹھا تو میں کچھ گلاں تورے نال شیئر کر کے نا انج بس خیال آیا ایک تے میں شیئر کر کے نا تو میرے بھراؤ خیال رکھا کرو جلے سب کچھ پانی ہے ختم تھی وجنا ہے تو تیری جنبے لے کے رکشا ہے، تیری رو لے کے رکشا ہے، حاجی نال انکساری نال رہو تاکہ کل کو تو کوئی دعاواں دے وچ یاد رکھے۔ میں نے دعاواں یاد رکھا ہے تے اللہ حافظ، اپنا خیال رکھا ہے، اللہ پاک تھوڑے تے اپنا کرم کرے۔